من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ میں سارے مہمان اس واسطے اپنے تو پہلے کیا بھی کر لیں کہ مولانا صاحب کا جلسہ سارا اپنا جلسہ ہے، تو میں تھوڑی جی دیر بولنا ہے، میں لاہور پہنچنا ہے اور اتنے بھی تھوڑے دیر ٹکٹ نے اور قرآن تازی میں کرنی ہے، تو جتنی دیر حضور دی محبت چ بیٹھو، اللہ دے پیار چ بیٹھو، اور میں تمہیں سرور پیش کرنا ہے کہ تسی شام تے آن کے بیٹھے ہو اور اینڈ تک دنیا کھڑی زور دی نماز دے ماشاءاللہ اتنی بڑی کانفرنس، اور زور تو لے کے اب 12 بج چکے 10 منٹ رہ گئے تے تسی بیٹھے ہو، یعنی 24 گھنٹے ہو گئے نے تسی اس اللہ دے کار چ نیکیاں کما رہے۔ معزز سامعین حضرات، قرآن بھی افضل ہے، قرآن پڑھانے والا بھی افضل ہے، اور قرآن پڑھنے والا بھی افضل ہے۔ جتنے مسلمان بیٹھے ہو، حضور دے نوکر، کملی والے دے نوکر، میں دعا کرنا ہے اللہ اس قرآن دی دولت نو جس طرح مولانا صادق رحمانی صاحب دے بچیاں نو دتا اللہ، اور انہاں دے بچے اگے بہواں ایس مرکز چ بچے پڑھا رہے ہیں، مولا ہر ایک دی اولاد نو اسی طرح دین دا خادم بنا، آمین، سارے کہہ دو آمین، آمین۔ دیکھو نا، ایک پاسے عبدالخالق صاحب، ایک پاسے خالد صاحب، اور دن رات شدیس صاحب ایتھے مدرسے کی خدمت کرتے، کوئی باہر جا رہے ہیں، کوتے جا رہے ہیں، کوتے ایسے بھی خدمت۔ میں بقیت السلف اسلاف کی نشانی عزت مآب علامہ عبدالحمید عامر صاحب فخر جیلم، جنہوں نے ہزاروں مسجدیں بنائی ہیں، آپ کو یہ نہیں پتہ یہ ہستی کتنی بابرکت ہستی ہے کہ جن کے وجود سے اللہ نے یہ کام لیا ہے کہ جیلم نہیں، طول و عرض میں ہزاروں مسجدیں ان لوگوں نے لوگوں کے دلوں کو موٹیویٹ کر کے اللہ کے گھر کی طرف موڑا، اور پھر اللہ نے ان سے کام لیا، ہزاروں مسجدیں بنائی۔ تو آج یہ جیلم سے اتنا لمبا سفر کر کے ادھر آئے، اور میں بڑا خوش ہوں کہ اسی اینی دور جائیے نا، سانو پتہ ہے سفر کتنا لمبا ہے، تو کنگن پور آنا پتر توجہ بچے دھیان کر، اور آنا بھی خالص دین واسطے، اور خالص اس مدرسے کی بنیاد رکھی ہوئی اور ان پانی دین واسطے۔ میں دعا کرنا افساتی اللہ تمام مشکلات آسان فرمائے، آمین، سارے آمین کہو، آمین۔ اور جتنے بیٹھے بھئی ایک لائٹ جلاؤ، ایک بڑی، دو نہیں، ایک لائٹ جلاؤ بس۔ جتنا بڑا اجتماع مولانا صادق رحمانی صاحب نے کیتا ہے، ایک وجہ کی ہے کہ جس پنڈ دی ایک بچی پڑھ جاندی ہے، اس ادارے کا فیض جتھی وہ شادی ہوتی اتوں تک پہنچ جاتا، یعنی انج کہہ لو مولانا صاحب کو جڑی بیٹی پڑھ دی وہ دا فیض 2 پنڈاں چ پہنچتا، جڑے پنڈ چ بچی رہندی اور جڑے بچے پنڈ چ ویائی جاندی۔ تو کتنا عظیم عمل اس مدرسے دا کہ اس بچی نے اپنے پنڈ نو بھی سوارنا تے اگلے پنڈ نو بھی سوارنا۔ اسی جانے نا 2 کار سوار دی نہیں، 2 پنڈ پورے۔ بیٹا توجہ کرو بچے، دھیان کرو۔ تو میں اپنی جننے دوست وہاں بیٹھے ہیں انہاں دی موجودگی چ کواں، اے جتنی شیلڈا جتنے انعام دیتے، اصل اے سند جیڑی پھٹے تے بھی نال جانی ہے، قبر چ بھی نال جانی ہے، جنت چ بھی نال جانی ہے، سبحان اللہ۔ اے جیڑی سند ہے نا قرآن مجید پڑھن دی، جیڑی دنیا لی سند ہے 60 سال دی عمر چ ریٹائر ہو جاتی، تے کئیاں نوکری نہیں لبدی تے وہ 30 سال چ ریٹائر ہو جاتے، مگر جہدے کول اے ڈگری ہے نا وہ 80 سال دا بھی ہو جائے تو ریٹائر نہیں ہوتا، جویں جویں بوڑھا ہوتا جائے اللہ عزت ودائی جاتا ہے، سبحان اللہ۔ جویں بندہ بوڑھا ہوتا جائے اللہ اس کی عزت بلند کری جاتا ہے۔ اور میں ایویں نہیں کہندا ہوندا کہ لوگوں قرآن عزت والی چیز ہے
اور قرآن نو پڑھن والا بھی عزت والا بن جاتا ہے اور قرآن نو اگے پہچان والا بھی عزت والا بن جاتا ہے۔ بلال حبشی چلتے زمین تے سی، چلنے دی آواز جنت سنائی دیتی سی۔ سبحان اللہ، دین اسلام نے عزت بڑی دی۔ تھوڑی جی کو کھول لو ذرا تانک جھڑ والے عرض کرنا چاہ رہے مسلمانوں، حضرت امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں، اے قرآن نورانی شیشہ تے رب دا راہ دکھاوے، اس تے عمل کماون والا وہ سدائی جنت جاوے۔ ایس قرآن نو جنہیں پڑھیا ہے نا وہ دنیا چ بھی نفع مند ہویا تے آخرت چ تے ہے ہی ہے۔ کہو انشاءاللہ، ذرا سارا مجمع اونچی آواز میں کہے انشاءاللہ۔ جڑے والے عرض کرنا چاہ رہے ہیں مسلمانوں، احمد مجتبی محمد مصطفیٰ نو ماننے والوں، میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں، مازاد دے کاجر والے نبی دا کلمہ پڑھنے والوں، میرے رب کریم نے فرمایا ان الذین یؤذون اللہ والرسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ، جنہ دنیا دے اندر اللہ رسول نو تکلیف دیتی وہ دنیا چ وی لعنتی تے آخرت چ وی لعنتی ہے۔ بے نیاز دا قرآن کی کہندا پیا ہے۔ عرض کرنا چاہ رہا مسلمانوں، خدو امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں، میرے محبر صادق نبی دا پیار لے کے بیٹھنے والے، کوئی نہیں اصل چ ایک میک نال کنے میک لگے نے، ایک نے تے ہرنا ہی سی۔ تو اپنا لگ میک لایا کر، لگ میک لایا کر، لگ ابھی یہ لگ لایا کر ساؤنڈ والا، کیمرے والوں کیا کر اپنا لگ لاؤ، سٹینڈ دوسرا لے آؤ۔ شان بخشیا جنہ بھی اللہ رسول نے تکلیف دیتی ہے دنیا چ بھی لعنتی تے آخرت چ بھی لعنتی ہے۔ ہاں لکھ لو اینے بیٹھے ہو جنہ مصطفیٰ دی عزت واسطے زندگی گزاری ہے، اللہ نے دنیا چ بھی انہوں نے عزت دیتی تے آخرت چ بھی عزت دیتی ہے، اور انشاءاللہ انہوں دا عزت مقدر بن جاندی۔ کتنے لوگ نے دیکھو بچے قرآن لے کے جنہوں سنتا ملی ہے، اینے مجمع دے سامنے حوصلہ افزائی ہوئی، کتنی عزت افزائی۔ یہ قرآن دی دولت ہے نا، قرآن دی عزت ہے نا۔ جڑے والے عرض کرنا چاہ رہے امیراؤں، عرض کرنا چاہ رہے جتنے اس مدرسے دے وچوں پڑھ کے جا رہے ہیں، جنہاں دے بچے پڑھ دے پہنے ساری زندگی اس مدرسے نو اپنا موسم منیا جے، جڑیاں قوماں اپنے موسم نو عزت نہیں دیندیاں وہ کدی ترقی نہیں کردیاں۔ بے نیاز دا قرآن کہندا ان رحمت اللہ قریب من المحسنین، واللہ یحب المحسنین۔ اللہ نے اپنے قرآن سے فرمایا ہے کہ میں نیکی کرنے والے نہ پیار کرتا ہے، نیکی کرنے والے نہ محبت کرنا ہے، پسند کرنا ہے۔ عرض کرتا واللہ یحب المحسنین۔ جامعہ رحمانیہ دے طالب علمانو، انہاں دے والدینو، اس موقع تے میرا آج ایک پیغام ہے، میں ایک ہی چیز بیان کر کے اجازت جانی ہے۔ آسان فراموش نہیں بننا، اپنے موسم دی عزت کرنی ہے۔ کوئی بھی انسان اپنے موسم دی عزت نہیں کرے گا تے کدی بھی عزت نہیں پائے گا۔ احسان فراموش دی دنیا چ کوئی عزت نہیں، احسان فراموش بندے دے کوئی بندہ نیڑیوں نہیں لنگدا۔ ذرا لفظ سنیا جے دھیان
دے نال میری بہنیں تم بھی دھیان نہ سن لو میرے ویرا تم بھی دھیان نہ سن لو یہ دن رات دے سفر نے رات میں 4 پروگرام کر کے صبح 6 بجے گھر پہنچیا پھر میں زور دا پروگرام کیتا پھر مغرب دا کراتے ہوں لاہور پہنچنا ہے دن رات سفر تے نیند بھی پوری نہیں تے مشن کی ہے کمنی والے دا دین مجھے ہر طرف مصطفیٰ دی عظمت دا ٹھیکا لہرا جائے مصطفیٰ دی عزت دے عظمت دا پرچم لہرا جائے مازاد دے کاجل والے نبی دی عزت دے عظمت دا پلیرا لہرا جائے کتنے مسلمان بیٹھے نہیں عرض کردہ میرا ذرا تیانا گل سن لا تیانا حضرت جناب یوسف نبی نے بڑی شان والا نبی ہے تے قدرت مالک دی ہے انہاں دی سن لو کہندے نے مشکل پئی تے اکھاں کھلیاں ایویں پولیسی یار بڑے نے تے میرا گل بڑی وڈی ہے جڑے اپنے مشکل دے اندر اپنے محسناں نوں بھول جاندے نے جنہاں دی مشکل وقت چ ساتھ دیتا ہوئے تے میرے ویرا کدی عزت نہیں پاندے جڑے نسلی ہوندے نے کدی نہیں بھولدے ذرا گلاں سنن والیاں حضرت جناب یوسف نبی نے عرض کردا پیا کتھے بیٹھے نے مصر دے اندر تے بانو زلیخا نے پتر بنا کے پالیا اس وقت تے وزیر اعظم نے خریدیا جناب یوسف علیہ السلام نو تے مولک قیمت دتی تے لے کے گھر آ گئے تے جڑے گھر آئے نا تے جناب یوسف علیہ السلام شاہی لباس پہنیا پہلے ہی بڑے خوبصورت سی تے جدو شاہی لباس پہنیا تے اور زیادہ خوبصورت تے جناب حسن چمکا پہ ہمارے تے اتنا خوبصورت اتنا خوبصورت اتنا خوبصورت کہ جنہیں بیٹا بنا کے پالیا او بانو زلیخا بھی ایک دن مجبور ہو گئی یوسف علیہ السلام نہ بری نظر نہ دیکھن لگ ہن ذرا دیکھنا میرے بچوں جڑے کس کا ٹیوشن پڑھاتے ہیں جڑے کس کا ڈرائیور نے جڑے کس کا ملازم نے جڑے کس کا سبزی دین جاندے جڑے اپنے استاد دے گھر چ سبزی دین جاندے جڑے کسی دے گھر چ بچے پڑھاندے جڑے ایس موضوع میں اس واسطے چنیا ہے کہ اکثر طلبہ کرام ترقی دی منزل تے پہنچ کے اپنے استاداں نو اپنے محسناں نو بھول جاندے نے اور کئی ایسے طلباء میں دیکھے ہیں کہ جہاں سے ان کو عزت جہاں سے اس کو علم جہاں سے اس کو شان ملے وہ اس ادارے کی برائی کرنا شروع کر دیتا ہے انہوں یاد نہیں کہ اس ادارے نے مینوں کی دیتا ہے اپنی محسن نو بھول دے اپنی مادر علمی نو بھول دے اور کتنے بڑے مسل ہوندے نے مدرسے دے جڑے بانی متولی کہ تانوں 200 بچے نو پڑھان واسطے 200 لوگاں کے ہاتھ کر دے 200 بچے نو دین دا علم سکھان واسطے 200 خانداناں دے کول جا کے کہندے یار بچے پڑھ دے نے تعاون کرو یہ کچھ سوکھا کام ہے تے اسی کسی دی نیکی نو یاد ہی نہیں رکھتے بلکہ جڑے طلباء موجودہ پڑھتے ہوندے نے وہ اپنی دوران تعلیم بھی ادارے نال بے وفائی کرتے ہیں کردار کشی کرتے چگلیاں استاداں دیاں کرتے ہیں اور بلکہ کئی اتوں تک بدتمیز نے ادارے دا رزق کھا کے جڑا ایتھے راشن پکدا ہے تے پھر باہر جا کے کہتے سانو چنگا نہیں ملے تو انہاں واسطے میں پہلے مثال شروع کی ہے تاکہ تربیتی درس ہوئے کیونکہ یہ قرآن دی محفل ہے تے میں اس مناسبت نہ بولنا ہے روز معاشرے تے بولنا ہے تاکہ معاشرہ سدھرے جتوں بچہ لنگے لوگ آکن جامعہ رحمانیہ دا طالب علم جا رہا ہے یہ نسلی بھی ہے تے اصلی بھی ہے جس مدرسے دا طالب علم مثالی بن جائے قاری عبدالرزاق طاہر صاحب ایسے مدرسے دے طالب علم مولانا صاحب دے شگرد تے آج دیکھ لو پورے ملک چ تبلیغ کر رہے ادارے دی عزت کر رہے سارا کام چھڑ کے مولانا صاحب ویسے ہی ملنا آئے نہیں دے تو میرے بھائیوں آج اس موضوع اگر تسی پلے بنو گے تسی بھی اپنے محسنہ دی عزت کرو بسم اللہ قاری اسماعیل تیغ صاحب بھی آگے اللہ انہوں نے برکت فرمائے میرے بھائی ہرون یاسر صاحب بھی بیٹھے نے انہوں دی واری سی ماں انہوں نے کیا بھی میں ٹائم دینا ہے انہیں بھی کوئی دیر چھ باتوا دیتی انہیں کہا چال پھر جے میری نہیں دی تیری بھی نہیں کیا تین میں بھی 1.5-2 گھنٹے سٹیج تے میں بیٹھا ہے اللہ میرے یار دی عمر چ برکت فرمائے اور تسی بھی جنہیں آئے اللہ سب دا انہوں قبول فرمائے جڑے والے آج ویسے نا
پہلی قیامت کی نشانی ہے کہ بابا لیاقت جڑا نا چپ کر کے بیٹھا ہے سچی گل ہے نہیں تو ہر جلسے بابا نعرہ مارتا ہے اج چپاں وٹیاں سی مار لے سو اچھا چل ٹھیک ہو ہاں رستہ نہیں بن رہا نعرہ دا مطلب اتنے آ کے واجتا نہیں اج اتنے ماری جا دینا ہاں اللہ میرے بابے دی عمر چ برکت پائے نہیں تو اتنے لاگے بہ جان کے ہاں ہوں میرا آیا نا چن لو یو چن میرا چن میرا چن اتنے بہ لو جی 100 روپیہ بھی آیا نعرہ تکبیر ناصر مدنی صاحب نعرہ تکبیر ناصر مدنی صاحب نعرہ تکبیر لیت آیا زندہ باد ہون جلسہ پھبیا میں ویندا پیا سا بھی کرے تایا آج چپاں وٹیاں نے مولوی صادق صاحب نے منع کیتا ہے تائے نے آج رونق لاتی درس اینا وڈا اجتماع اور تائے دی رونق ہی اپنی ہوتی جڑے والے عرض کرنا چاہ رہے ہیں مسلمانوں حضرت امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں اصلا نال جن کی کریے تیو نسلہ تک نہیں بھول دے بے نسلہ نیکی کریے تیو پٹھیاں چالا چل دے اصلہ نال جے نیکی کریے تے نسلہ تک جڑے طالب علم بیٹھے نا مدرسے دے میرے پتروں ایتھے ایک بچہ حضرت صاحب دے بارے لفظ کہہ رہا سی تے مینوں ٹھنڈ پی رہی سی کہ کسے چنگے باپ دا چنڈیا ہے ون تمے دی کوڑی ہوندی اثر ہوندا وچ بیاں جڑا کم ماواں کردیاں وہ کردیاں تیاں ماں پر تی پتا پر گھوڑا بہتا نہیں تے تھوڑا تھوڑا ضرور ہوندا ہے استاد نے کیسی بچے نوں تربیت دیتی ہے کہ بچے نے اپنی ساری زندگی دی ترقی دا کریڈٹ استاد نے دیتا ہے اتنا بچہ خوبصورت کی نام سی بچے دا کی مہر بچہ اور مینوں خوشی ہو رہی سی کہ اللہ سب دے بچیاں نوں انج دا بناوے سارے کہو نا ہر بچہ اپنے استاد دا باپ دا ماں دا جناب جی احسان فراموش نہ بنے بلکہ اپنے ماں نوں محسن منے باپ نوں محسن منے بھائی نوں محسن منے اپنے ہر عزیز نوں جدی جدی اودے نال نیکی ہوے اونوں محسن منے تے محسن بندہ جنوں مان لوے تے ساری زندگی اودی برائی سن سکدا اودی برائی کر سکدا ہاں اچھی بولو اچھی اودی برائی کر سکدا نہیں تے ساڈا تے حال ہے جنی دیر کوئی بندہ مطلب دیندا رہے اونی دی بلے جدوں انگلی منہ چوں کڈ لے تھو کوڑی ہاں ایہو یار جنوں ویکھ میرے دوستوں میرے بزرگوں آج سانوں چاہیے کہ اسی اس عمل نو اگے ودائیے کہ جڑا نیکی کرے وہ دی نیکی ساری زندگی یاد رکھیے اونچی بولو دی نیکی ساری زندگی یاد رکھیے کتنا بڑا عظیم عمل ہے ایڑی بچی یتیم ہے جنہوں میں بھی گفٹ دیتا ہے اگر ساری زندگی بھی گھر بہ رہندی ہو سکتا عمرہ نہ کرتی ایتھے قرآن پڑھیا ہے نا دین سکھیا سو تے اللہ نے مولانا صادق رحمانی صاحب کو ذریعہ بنایا ہے اللہ نے قرآن دی ڈگری بھی دے دیتی ہے اپنے گھر دا مہمان بھی بنا لیا تے ایک قرآن ہے نا قرآن دی عزت دیتی ہے قرآن دی وجہ تو عزت ہے اور کل نو کوئی اٹھ کے اس ادارے دے خلاف گل کرے تے پھر اس تو بڑا کوئی احسان فراموش تے نہیں نہ ہو سکتا کہ جو یہ تو فیض حاصل کرے میرے دوستوں میرے بزرگوں میں جتنی دیر بولا میں صرف ایک ہی بات سمجھا کے اجازت چاہنی ہے کہ کدی بھی اپنے موسم دی نیکی بھولنی نہیں وہ ہاتھ کھڑے کر کے وعدہ کرو کدی بھی اپنے موسم دی نیکی بھولنی نہیں کیوں ذرا سنیا جے 12ویں 12واں تے رکوع بھی 12
اللہ پاک نے ذکر بھی یہ 12 براواں دا کیتا ہے۔ میری بہنیں تم ہی دھیان نہ سن لاؤ، میرے ویرا تم ہی دھیان نہ سن لاؤ۔ حضرت جناب یوسف نبی بڑے سونے نے تے ویکھیا بانو زلیخا نے اتے گل ہی نہیں مندا، جدھر بھی نظر دوڑاندی ہے یوسف نبی نظر چرا کے گزر جاندے نے، اے جڑے سامنے آندی ہے نظر چرا کے گزر جاندے نے۔ تے نبی اللہ دے صورت بھی سونی تے سیرت بھی سونی تے شان بھی اونچا تے مقام بھی اونچا ہے۔ ایک دن بانو کہن لگی نی میری کنیز میں اینے جال وچھائے نے، میں اینے جال وچھائے نے، یوسف میرے قابو نہیں آیا۔ کہندی ہے بانو زلیخا غلام دی کی جرت ہے جڑا اپنے مالک دا آرڈر نہ منے، حکمن بلاؤ حکمن بلاؤ حکمن بلاؤ، یوسف من جائے گا۔ بی بی نے جڑے حکمن بلایا 7 تالیاں دے اندر 7 کنڈیاں دے اندر 7 دروازیاں دے اندر جناب یوسف نو بلا لیا گیا تے اندر بلا کے بند کمرے چ کہندی ہے قالت حیت لگ یوسف میرے حلوے تے اینو کہندے نے دنیا دے تے احسان مند، اینو کہندے نے کسے دی نیکی یاد رکھن والا، اینو کہندے نے نسلی، اینو کہندے نے کسے دی نیکی دا جناب جی برم رکھن والا، کسے دی نیکی دا بدلہ چکان والا۔ بانو زلیخا مصر تے بادشاہ دی اس وقت تے وزیر اعظم دی بیوی ہے، خاتون اول ہے تے سامنے کھڑی ہے تے دعوت گنا دے رہی ہے۔ یوسف میرے ولوے اور سنو میرے بچوں، کنگن پردے باسیو، دیگر مضافات آن والے ہو، میرے ویرو تے میرے دوستوں میرے بزرگوں، کتنا جی کٹھن مرحلہ ہے۔ حضرت جناب یوسف نبی سامنے کھڑے نے تے بانو زلیخا سامنے کی کہندی ہے قالت حیت لگ یوسف میرے حلوے کہ آ میرے حسن جی کو کمی ہے، میں شاہی عورتا ملک دی خاتون اول کہ آ میرے چ کو کمی ہے۔ جناب یوسف کی آندے نے بی بی میں اپنی پچھلی اوقات یاد رکھی ہے، تیرے مالک دیاں تیرے خامد دیاں میرے تے بڑیاں نیکیاں نے، میرے اپنے نے مینوں کھوہ چ سٹیا ویکدا وکاندا برتا پروشا دے بازاراں چ آیا، لرزا خا زمین کمزور ہوئی۔ حافظ لکھوی نے لکھا ہے لرزا خا زمین کمزور ہوئی، عرش رب داوی ڈولے کھان لگا، 4.5 روپیاں دے وچ یوسف پرا پرا دے ہتھوں وکاہن لگا۔ حافظ لکھوی نے کیا نقشہ کھچ دیتا، حضرت یوسف نبی ویکھ دے وکاں دے مصر دے بازار وچ پہنچ گئے، کہن لگے اللہ والیے میں اپنے مشکل وقت جاننا ہے، تلکل ایام نداولوہا بین الناس، اللہ دن ہیر پھیر کے لے آندا ہے، مینوں اپنے پچھلے وقت بڑے یاد نے۔ اور سنو میرے ویرا میری بہنیں تم ہی اس عمل نو یاد کر لئی، ویرا تم ہی اس گل نو یاد کر لئی، آندے نے مینوں ٹھیڈے کھانے بھی یاد نے، کھوج ڈگنا بھی یاد ہے، میرے بابر جایا نے مینوں کھوٹیاں سکیاں دے عوض ویچ دیتا، میری پرچی لکھ کے دے دیتی، میں ویکدا وکاندا مصر دے بازاراں وچ جا گیا، پردہ پروشاں دے بازاراں جی یوسف ویکھ کے تے شاہی محل وچ پہنچ گیا، تیرے خامد نے میرے نال کڈی نیکی کیتی، سونا لباس پہنایا، مینوں محل چ ٹھہرایا تے منہ بولیا پتر بنا لیا، کیونکہ فوتی بار کول اولاد نہیں سی، وزیر اعظم کول اولاد نہیں سی، یہ اللہ دیاں مرضیاں نے، جدے کو اولاد نہیں کنی مجبور ہو جاندہ ہے، اے گالی بڑی وڈی ہے، بڑا باپ شعیب تے پت کوئی نہ، میں ہاتھ جوڑاں گا پتران گے، پتروں جا کے ماں باپ نو سلوٹ مارے آجے، بادشاہ بھی ہوئے انہوں محل تیرے بنو چنگا نہیں لگ داؤ۔ جناب یوسف نبی نو منہ بولیا پتر بنا لیا، انہوں پتر بنا کے پال دے تے کہن لگے مینوں دنیا چے ایک ایک نیکی یاد، شاہی دربار
مینوں سلوٹ وجن لگ پے، میں مصر دے بازاراں عزت دی نگاہ نال لوکی مینوں ویکھن لگ پے، اکھاں ڈول دے پے نے، اپنی نیکیاں دسی جا رہے نے، تیرے سائی نے میرے نال آوی نیکی کیتی، تیرے سائی نے میرے نال آوی نیکی کیتی، تیرے سائی نے میرے نال ایوی نیکی کیتی، تیرے سائی نے میرے نال ایوی نیکی کیتی۔ اور میرے بچوں، لوگاں دیاں بیٹیاں نو موبائل لے کر دینے والوں، لوڈ کرا کے دینے والوں، لوگوں کی بیٹیوں کی عزتوں کو اپنے لیے حاضر کرنے کے لیے اپنے ماں باپ کی کمائی لگانے والوں، یہ دیکھو جناب یوسف نو دعوت گناہ مل رہی ہے، تے جناب یوسف او دے سر دے سائیں دیاں نیکیاں کیڑے موقع تے یاد کر رہے ہیں، جتھے کہ یوسف دے تجھی زلیخا تے تیسری اللہ دی ذات ہے۔ میرے بچوں کتنے بیٹھے جے، مشکل وقت ہے جتھے عیاشی دی زندگی دی دعوت ہے، جتھے شاہی عورت مصر دی اپنی طرف بلا رہی ہے، کتنے میرے بیٹے بیٹیاں نے، کتنے نوجوان بیٹھے، تے اج دا ایک نقطہ میں معاشراتی بیان کر رہے ہیں کہ دنیا چلو کو لڑکی نے خوبصورتی دکھائی ہوئے، جسم بھی خوبصورت ہوئے، حسن بھی خوبصورت ہوئے، لباس بھی خوبصورت ہوئے، کمرہ بھی خوبصورت ہوئے، حسب بھی خوبصورت ہوئے، نسب بھی خوبصورت ہوئے، اینیاں صفتاں دی مالک مصر دے شاہی خاندان دی عورت ہوئے، تے آکھے یوسف میرے بلوے آدھنے بی بی میں ٹھیڑے کھاتے بھی یاد رکھے نے، میں وکنا بھی یاد رکھے آئے، میں ایس مالک دی بھی خیانت نہیں کر سکتا تے اس مالک دی بھی خیانت نہیں کر سکتا۔ بس بچے نعرہ نہیں مارنا، گفتگو سنو، میں چاہنا میں ایک لفظ صرف بیان کر کے جاؤں، ایک کوئی نکتہ کہ بی بی سامنے کھڑی ہے، کہنے نے اللہ والیے، وہ میرے بچوں جڑے ٹویشن پڑھان جاندے جے کسے کر قرآن یا کسے کر پڑھان جاندے جے دنیا دی تعلیم، میرے بچے بیٹا توجہ میرے وال کرو، پتر تیان کر، بے دہتیا تیان کر، لعنت بندہ ایک منٹ چکھٹ لیتا تے عزت لکھٹن لی زندگی لگ دی۔ توجہ کر میرے وال، میں کتنا جملہ تیرے سامنے بول رہا، تیرے دھاند نکلوں نہیں ہٹ رہے، گفتگو سنتے آنر ایڈو کہتے رہے نا، ماں بھی انی، تی بھی انی، پوت بھی انا، انا اجوائی، رب نے سانو پاگ لایا کو نو بھی انی آئی، تو کہ انیا دے ٹپر چرنا تیری عقل کو تھی چھتی۔ گفتگو سنتے آنا میں چڑھ سمجھا رہے ہیں، وہ تو میں تیرے والوے کندیا سے عرض کرنا چاہ رہے ہمیں امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں، میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں، اتنے بیٹھے جے کسے دے کار دکان تے کم کردہ ہوئے، کسے دی دکان تے کم کردہ ہوئے، کسے دے کار دے ویچ ملازم رہا ہوئے، میں قرآن ہاتھ چلے کے کہنا ہے، تو قرآن قرآن سارا جگ کردہ ہے، اپنے اپنے رنگ ویچ کردہ ہے، مگر جو قرآن کہندہ کوئی کردہ ہے، نبی نبی سارا جگ کردہ ہے۔ انہیں میں ویکھن دیا سا نعرے وجن دیا سی کہ نبیاں دی حرمت دے ساڑی جان میں قربان۔ میں پوچھنا چاہتا ہوں یہ نبیوں کو صرف تم نے شان سے مانا ہے کہ نبیوں کے کردار کو کون مانے گا؟ ہم نے تو صرف شان کو ہی مانا ہے۔ ابھی میں کہوں نا نعرہ لگے تو پورا مجمع جناب چھتا ہلا دوے، انبیاء کی صرف شان کو ہی ماننا ہے کہ کردار کو بھی ماننا ہے؟ ابھی میں شروع کر دوں نا لوگوں کے سامنے بھی 15 جمعے واقعہ یوسف پہ پڑھاؤں گا تو پورے کنگن پور اشتہار لگ جائیں گے۔ حضرت صاحب نے واقعہ یوسف شروع کر دیتا ہے، اور جناب جانا ہے جوب در جوب جانا ہے، یہ اس واقعے کو قصہ کہانی کے طور پہ مت سنو۔ اگر یہ قصہ کہانی صرف سننے کے لیے ہوتا تو اللہ قرآن میں ڈالتا ہی نہ۔ اللہ نے 12 رکوع ڈالے اسی لیے کہ یہ واقعہ نہیں، یہ امت کو ایک کردار دیتا ہے۔ ہم نے کیا کیا؟ ہم نے صرف واقعہ یوسف کانوں کے چسکے کے لیے رکھا ہوا ہے
کہ باقی مولوی واقعہ یوسف سناؤ جی، تو کبھی قرآن سے یہ بھی پوچھا ہے کہ اتنا خوبصورت کمرہ ہو جہاں کسی کے آنے کا ڈر بھی نہ ہو، اور دعوت گناہ دینے والی اس دور کی سب سے طاقتور عورت ہو، جو جھوٹ کو سچ بنائے، جو سچ کو جھوٹ بنائے، اس کو کوئی پوچھنے والا بھی نہیں۔ کتنے بیٹھے میرے بچے، میرے بزرگ، دوست، احباب، ذرا سوچے، ہم نے تو صرف یہ موبائل کی زندگی دیکھی ہے، یہ موبائل چلایا گھر چلے جاتے، ہمارا تو کردار یہی ہو گیا نا۔ سامنے بیٹھا کہندے بی بی میرے سگیاں پراواں نے مینوں باپ دیاں نظراں تو دور کیتا، اپنیاں نے میرے تے بڑے ظلم کیتے، تے مینوں عزیز مصر نے انیاں استانا نوازیا، تے کہندے کی نے کالا معاذ اللہ، بی بی میں اللہ دی پناہ جانا ہے، میں اس مالک دی عزت چ خیانت نہیں کر سکتا ہوں۔ اج کنے نوجوان بیٹھے نے جڑے اپنے دکان دے مالک دیاں بچیاں دیاں عزتاں دے ڈاکو بن گئے، کتنے نے جڑے کسے دی بیٹی دی ٹیوشن پڑھان تے عزت دے دشمن بن گئے۔ میرے بچوں ذرا کل بڑی وڈی گل لگا میں آندے نے بی بی تیرے خاوند دی کر دیاں نیکیاں بڑی میرے نال ہے، میں سوال کرنا چاہنا ذرا سنیا جے دھیان نال۔ اللہ جاندا ہے نبی یوسف اس کمرے دے اندر او دے سائیں دیاں نیکیاں یاد کر رہے نے۔ میاں صاحب فرماندے نے جو تکان دے اندر ہوے تے او دے بیچارہ کتھوں دے تینوں لال محمد تے کولے ویچن والا، جو دکان دے اندر ہوئے اوہ دے بیچارہ کتھوں دے تینوں لال محمد تے کولے ویچن والا۔ یوسف علیہ السلام دی ہڈی چ نسل بھی ہے گی سی تے اصل بھی ہے گی سی۔ کہندے بی بی میرا باپ نبی، میرا دادا نبی، میرا پردادا نبی، جد نبیاں دی، تے مینوں کیڑے پاسے توڑ دیئے، میں عزیز مصر دی نیکی بھول سکدا؟ آج کنے بیٹھے نے، بیٹا بیٹھ جا پتر، تینوں کی چمونے لڑے نے، بیٹھ جا۔ جڑے والے عرض کرنا چاہ رہے امیر آؤں، میں تیرے اگے گل لے کے آنا چاہنا ہے۔ کتنے جناب یوسف نبی دے واقعات سن دے جے، کہندے نے بی بی میں تیرے خاوند دی مان چ بھی خیانت نہیں کر سکدا، میں اس گل دا نمک کھادا ہے، ادا مطلب ہے نمک حرام نہیں ہونا چاہیے، اور احسان فراموش بھی نہیں بننا چاہیے، نیکی سب دی یاد رکھنی چاہیے۔ ایتھے بڑا بھرا ہوئے تیرا باپ مر جاوے تے بڑا برا میرا سکول چھڑ دیندا ہے، کالج چھڑ دیندا ہے۔ میں بھی ایک یتیم ہے، 23 سال ہو گئے میرے بابے نوں دنیا تو گئے، تے میرے بڑے برا نے میٹرک وچ سکول چھڑیا سانو پڑھان واسطے۔ اج اگر میں اپنے بڑے برا دی نیکی یاد نہ رکھا تے ممی احسان فراموش، اج کنے بیٹھے جے قسم باپ مر جائے بڑا برا تعلیم چھڑ کے میرا فیکٹری جے کام کرتا ہے، کر دیا اپنا مستقبل تیرے نالا دیتا ہے، تو پڑھ لے کے افسر بن جانا ہے۔ ہاتھ جوڑ کے اپیل کرانگا تیرے بڑے برا دے کر جے غریبی ہوئے تے چھوٹا برا پڑھ کے افسر بن جائے، پہلی تنخواہ لے آویں تے برا دی تلی تے رکھی، جے پہلی تنخواہ لے آویں تے برا دی تلی تے رکھی۔ ویرا آج ایس طرح دا پہلا حقدار تو ہے، کیونکہ تو اپنا مستقبل چھڑ کے جدو سانو کسے گلنا نہ لایا، اے چاچے تے تائے صرف گلہ کرن جو گے نے، اسی تاڑے سر دے آؤ، اسی تاڑے سر دے آؤ، قسمیں پھر یتیم دے سر چٹے ہو جاندے، کوئی چاچا رشتہ پوچھن نہیں آندا، پھر یتیم دے سر چٹے ہو جاندے، کوئی ماما رشتہ پوچھن نہیں آندا۔ اس مایا کے دینہ
نام پرسو پرسا پرسرام جویں جویں دولت واتی جائے لوکاں دا پیار وادا جاندا ہے جویں جویں دولت واتی جائے لوکاں دا تعلق وادا جاندا ہے میں دیکھدا پیا ذرا سنو اینے بیٹھے جے کئیاں دیاں اکھاں چوں آنسو آ گئے نے بڑے بڑا قربانی دے دیندے نے چھوٹیاں تے اپنی جائیداد انہاں تے لا دیندے او میرے پترو اج وقت ہے جے بڑے برا دیاں تیاں جوان ہون تے چھوٹے نو چل کے جانا چاہیدا ہے او دے گھر رات دا ایک وجہ ہوئے میرے ویر کسے نو پتہ نہیں ایک چھتر والا چھت والا جاندا ہی نہیں تے ایک میں کھڑائی آدھو لاکھ روپیہ پر اپنی دھی بوئے اٹھا لاؤ عزت تیری بنے گی تیری رشتے دی خیر مینوں پا دے کدی رات دا ایک وجہ ہوئے وڈے برا دے کر جاوے اللہ دی قسمیں وڈیاں دے ناک نیوے نہ کریا کر وڈیاں دے ناک نیوے نہ کریا کر اچھا بول نہ بولیا کر اللہ جاندا اج دولت اینی انی کہ اے کرسی دھولے دی تے اے کرسی نال لگی برا تے پتر دی جانج تے برا نے کرسی دے نال کروڑ پٹی بٹھایا ہے لاکھ پتی بٹھایا کیوں جی چیف گیسٹ ہے میرا اللہ دی قسمیں سکا برا پچھلی کرسی دے بیٹھا ہے جرم اس کا یہ ہے وہ غریب ہے وڈے برا دی کوئی نیکی یاد نہیں عمر لا دیتی انہیں چھوٹیاں دے وڈے برا باپ دے نال موڈا لا دیندے نے اج چھوٹے اٹھ کے وڈیاں دیاں عزتاں خاک چ ملاون دے دولت تے نشے اندر کدی اپنے برا نو سلوٹ مار ہر لفظ سن ذرا نے بیٹھے حضرت اللہ جاندہ کیا منظر ہے ذرا سنیا جہتیان تعاونو علی البر والتقوی تینوں میں کنے کو احسان دلواں تیرے برا دے تیرے تے بڑے احسان تو اپنے برا دا بھی احسان فراموش بن گیا ہو آج وڈے برا کر بیٹھے تو رشتے لپڑ جانا ہے میں کنگن پور چ ہاتھ جوڑ کے گل سمجھاواں قسمیں جدن تو اپنے پتر دی منگنی کرن جانا ہے بار اوپڑا وچ تے وڈے برا دیاں تیاں دے سر چٹے ہون تے کر بیٹھیاں قسمیں جدو تونوں کہن جانا ہے یار اپنا رشتہ کرن جانا ہے وہ صرف تیرے نال زندہ لاش جاندی ہے اندر وڑ کے نہیں دیکھدا میرے ویرا کر تیاں بیٹھیاں تے رشتے باہروں لبدا پھرنا ہم نے صرف خون کے رشتے نہیں سمجھے ہم نے نہ قلبے کے رشتے سمجھے ہم نے صرف دولت کو معیار بنا لیا سٹیٹس کو معیار بنا لیا سوسائٹی کو معیار بنا لیا کوٹھی کو معیار بنا لیا بیڈ شیٹ کو معیار بنا لیا بے پوسکی کو معیار بنا لیا یہ کھدر کو معیار بنا لیا یہ گاڑی کو معیار بنا لیا یہ دنیا کی تعلیم کو معیار بنا لیا اللہ دی قسمیں جنہ دنیا جے کسی دینے کی یاد رکھی ہوئے تے آ سنیا جے تے آنا گل بڑی وڈی جدر پہن دی تھی چھڑ گیا نا پہن آ رشتہ ویکھن چلیے قسمیں کئی بندے ویکھ لیندے نے یار دا پرا نال چپ چپے یار دی پہن نال چپ چپ وہ چلیو تانوں کی پتہ ہے وہ اپنا آپ مار کے اس جگہ تے پہنچے آئے 10 منٹ اور میں گفتگو کرنی اینو پلے بنو جنیا کھانچواں سنے میں چاہنا تیرا دل نرم ہوئے تینوں اپنے وڈے پرا دی اپنے موسنا دی عزت حیا یاد آجے اللہ جاندہ لفظ بڑے بڑے کتنے بیٹھے نے پیار نال وہ دسو میرے پترو جدو چھوٹا برا امیر ہو جائے تے سوٹ لین جاویں عیدہ دین ہوئے تے تھان دے نال ایک سوٹ نہ لوایا کر تیرے 2 برا ہون تو تیسری تھان دے ہوئے تے اپنے برابر دے 3 سوٹ لوایا کر جدو تیرا برا تینوں عید ملنا ہوئے تے او دے کپڑے تیرے برابر دے ہون تے ویکن والے آکھن سیٹھ دا پراوی سیٹھ سبحان اللہ
پر ساڈا الٹ مکم دنیا چ نظام ہے اسی بھرا دی چھت چوندی ویکھ کے خوش ہونے ہاں بھرا دے بچے رولتے ویکھ کے خوش ہونے ہاں بھرا دی چھت ڈگدی ویکھ کے خوش ہونے بھرا دی دکان اجڑدی ویکھ کے خوش ہونے دل کے ببولے چل اٹھے سینے کے داغ سے اس گھر کو آگ لگی کر کے چراغ سے جن پتوں پہ تکیا تھا وہ پتے ہوا دینے لگے وہ چلے آ سکیاں پہنا روندیاں نے نہ کوئی رشتہ پوچھن جاندا نہ کوئی عید دین جاندا ہے وہ بہن تو ود تیرا کون موسم ہے بیوی نو تھپڑ ماریے قسمیں 8 دن نہیں بول دی حافظ عبدالحمید عامر صاحب مولانا صادق رحمانی صاحب بیوی نو تھپڑ ماریے گال کڑیے 8 دن نہیں بول دی عبدالخالق بھائی خالد صاحب 8 دن نہیں بول دی بہن نو سویرے چڑک دے شام نو روٹی اگے رکھ دین دی شام نو چڑک سویرے روٹی اگے اللہ دی قسمیں بیوی بیویوں کے تسمیں بند نہیں کر دی بہن نو پتہ بھی ہے اس گھر چ میرا حصہ ہے جے بھرا دے 2 مرلے تے میرا 1 مرلہ ہے گھر دی مالک ہو کے بھی تیری جوتی بھی پالش کر دی تیرے تسمیں بھی بند کر دی اپنے اپنی بہنوں کو بھی اپنا محسن نہ جانا اپنے اپنے بھائیوں کو بھی اپنا محسن نہ جانا آج کتنے بیٹھے چلیا جڑا تیریاں جتیاں پالش کرے تو بیوی دے سامنے انہوں ذلیل کر کے رکھ دینا گالا دینا بہن بوجھ سمجھنا ہے اور میں وعدہ کیتا سی نا کہ جڑے احسان یاد رکھ دینے اللہ جاندہ کہن دی اللہ والے ہوں میں تانے مرشد نو ملنا چاہنی ہے ہتھاں چ کڑیاں لگیاں نے پیراں چ بیڑیاں پیاں نے تے آن والی کہن دی ہے میں تانے مرشد نو ملنا چاہنی ہے میریاں کچھ نیکیاں نے میں نیکیاں دسنا چاہنی ہے آندے نے بی بی ساڈا مرشد تے پرائیاں عورتاں دے متھے نہیں لگدا پر اسی پوچھ لینے میرے نبی نے کیا جی او دی نیکی ہے تے اساں تے کدی کسی دا حق رکھیا ہی نہیں تے لے آؤ اگر جے ساڈی موسنا ہے تے لے آؤ ہتھاں چ کڑیاں لگیاں نے پیراں چ بیڑیاں پیاں نے تے آندی کی ہے او دسو مولانا صادق رحمانی صاحب افسر ہون مولانا عبدالحمید عامر صاحب افسر ہون تے آئی جی دی سیٹ تے بیٹھے ہون تے آئی جی دی سیٹ تے بندہ بیٹھ کے تے جناب آن والی رشتے چ رضائی بہن ہوئے تے ہاتھ چ کڑیاں لگیاں ہون تے کلیجہ نہیں ہل جاندا ہوئے دنیا دیتے نسلی تے اپنے موسم نو اس حالت چ ویکھے تے قسمیں دنیا نہیں ہل جاندی ہتھاں چ کڑیاں لگیاں نے پیریاں بیڑی پیاں نے تے کون ہے جنہاں ہتھاں نو کڑیاں لگیاں او ہتھاں تے لگیاں دا سردار کھیڑدا رہا ہے لوری لئی مصطفیٰ نہیں ہو دیتے تے سامنے آئی ذرا گل سنوانی ہے نے بیٹھے آج تو جا کے انشاءاللہ بہن نو ٹیلی فون کرے گا تو بڑے برا نو انشاءاللہ جا کے عزت نہ ملے گا تو استاد نو انشاءاللہ عزت نہ ملے گا جدی دکان تے کم کرنا ہے وہ دے مقابلے چ دکان نہیں پائے گا جدوں بھی کوئی ادا گاہک تیرے کو لاوے تے آکھے بھائی میں شاگرد استاد استاد ہوندا ہے آج بھی میرے تو بہتا تجربہ میرے استاد دے کول پر اسی اپنے موسم نو ملے چ ذلیل کرنے اسی اپنے موسم نو گھنی چ ذلیل کرنے ہاں اسی اپنے موسم نو دے منہ تے ذلیل کرنے میرے دوستو میرے بزرگوں ذرا لفظ دیکھو مصطفیٰ نے کیسا عزت دیتی اپنے موسنا نو سنیا جے لفظ صدقے جاواں سامنے کھڑیے ہتھاں چ کڑیاں لگیاں نے بہراں چ بیڑیاں پیاں تے آندی کی ہے آندی ہے سن وے میرا بدر منیرا عالم دیا سردار نکیاں ہوندیاں ویکھیاں سی تینوں اج ویکھیاں ہی تو جیواں ماں میری ماں حلیمہ تے اسیاں تیریاں داں
तैनू लाड लडाए अम्मा दुध बला ऐ नेकियां ऐ एहसान ऐ अपनी कीती होई दसन दई आंदी मैं तैनू लाड लडाए अम्मा दुध बला वे शम शम रोवे नबी प्यारा जदों गल्लां याद कराओ वे आंदी तू बन गया अज पीर पीरां दा ओए तू ते कहना भैन मेरे को रिश्ता मंगन आवे वो अपनी धी दा रिश्ता मैनू आप कहन आवे और चलिया भैनां दियां कंडां ला के भी कोई इज्जत है और भैन दा नक नीवा करके कोई इज्जत है और भैन नूं दुनिया दे मुआशरे च शरीर करके भी कोई इज्जत है और चलिया तेरी इज्जत भैन दे नाल भैन दी इज्जत उच्ची होए ते तेरी इज्जत है भैन दा नक उच्चा होए ते तेरी इज्जत है भैन दा किरदार सुच्चा होए ते तेरी इज्जत है मैं सारी दुनिया दे स्टेटस इकट्ठे करके और मैं सारी दुनिया दे मियार इकट्ठे करके सारी दुनिया दे किरदार इकट्ठे करके सारी दुनिया दियां जनाब कमालात इकट्ठे करके सारी दुनिया दियां सोसाइटियां कोठियां ते बंगले इकट्ठे करके कमली वाले दे स्टेटस तो वारदा नबियां दा सरदार है ते भैन दी नेकी याद रख के इंज रो रहा है जिवें नाल रल के जमी खड़ी हुंदी है। आज कितने ने जेड़े आंदे ने भैन बूहे ते आवे मेरे को मैं नहीं जाना मेरी तौहीन ओए भैना तेरे बूहे ते आके तेरी बुढ़ी दी मिन्नत करन चलिया तेरी बिस्ती तेरी बुढ़ी तेरे कोल पहले सी या तेरी भैन पहले सी तेरी बुढ़ी ते जे जमी नहीं होनी जदों तेरी भैन ने पूरे महल्ले च कहा सी है तू रंग दा काला सा पर भैन ने महल्ले च खलो के कहा नहीं सारियां तो सोहना वीरा ते मेरा वीरा है भैना ते तेनू सारे महल्ले तो सोहना कहन ते तू उन्होंने पूरी बरादरी च जलील करता है। लफ्ज़ देख कैसा मुस्तफा सामने आंदी वीरा मैं चीमा मेरी मां हलीमा मुस्तफा तेरे मेरे वर्गे नहीं कि थोड़ी जी दौलत आवे तो बरादरी बदल जाओ थोड़ी जी होर दौलत आवे तो रिश्तेदार बदल जाओ थोड़ी जी होर दौलत आए तो असलो शौक बन के लोगों को मिलना पसंद ना करो लोगों का सलाम लेना पसंद ना करो। मुहम्मद रिश्ते तोड़न वाला नहीं रिश्ते जोड़न वाला है। मुहम्मद कदरा खत्म करने वाला नहीं मुस्तफा कदरा दसन वाला है। आज कितने बैठे ने जिन्होंने किसी की कदर नहीं भाई तवज्जो भाई बड़ी जेड़े वाले मुस्तफा सामने आंदी है मैं चीमा मेरी मां हलीमा ते असियां तेरियां दाइयां मैं सादे नू लाड लडाए अम्मा दुध बला वे छम छम रोवे नबी प्यारा जदों गल्लां याद कराओ वे आंदी तू बन गया अज पीर पीरां दा ते पाया शान ऊंचे पकड़ लिया सहाब तेरे आने अज कुर्ब कबीला मेरा वीरा भैन तेरी अज कैदन होई ते आई विच दरबार रे पहले शान दसिया पहले नेकी दसी ते फिर अपना काम दसिया है कि वीर मैं ऐस काम आई मैं कैदन बन गई मेरा कुल कबीला खानदान तेरे भरावां ने फड़ लिया तेरे साथियों ने फड़ लिया तेरे असहाब ने फड़ लिया मुस्तफा ने अख नहीं फेरी मुस्तफा ने कंड नहीं की मुस्तफा ने पहचानन तो इनकार नहीं किया। कमरी वाले ने वेख्या भैन सामने
यारां दी अखां चों आंसू, मुस्तफा भी रोए। आप फरमांदे ने कमली वाले ने काली कमली उतारी, इंज भैन दे पैरां तले वछाई, कहंदे ने भैन इत्थे पैर रख। यारा नफरत कीती सोनिया, गैर मजहब दी माई है, पैर भी गंदे ने, चादर पा के ओदे ते बिठांदे जे। अगले पुत्र तुसी नहीं जानदे, ये मेरी भैन चीमा ने अपने वीर तो वध मैनू लोरियां दित्तियां ने। आज कितने बैठे ने कोई नेकी याद रखते, सिर्फ खड़ाया याद रखने, रवाया नहीं जी। रवाया तो खड़ाया खत्म। सुनो लफ्ज़ जरा, आखिरी बात है मेरी, मैं अपनी बात को ऐसे ही खत्म करना लफ्ज़ बयान करके। मुस्तफा ने फरमाया भैन इत्थे बैठ, हिंदी वीर सदके जावा, इज्जत देने का शुक्रिया। जो बिठाया ना कमली वाले ने फरमाया भैन की चाहनी है, आंदी वीरा मैं आजादियां चाहनी है। कमली वाले ने फरमाया भैन तेरे वीर दे बुए ते हातम ताई दी थी आवे, सिर कजा के जांदी, सवारियां लेके जांदी है, तू ते मुहम्मद नू लोरियां दित्तियां ने। मेरे नबियां दे भैन तेनू भी आजाद कीता, तेरा कबीला भी आजाद कीता, ते भैन सामने खड़ी है, आंदी की है मैं को जी हो मेरा वीरा सोना, ते मैं सोने नू लोरी दलाई। ओ सदके जावा इस वीर कोला, ते जिन्हें दुध दी लाज नबाई। आंदी सदके जावा वीरा, दुध दी लाज निभाई, मैनू सियान भी ले आई, मैनू आजाद भी कर दिता ही, ते वीरा मैनू कलमा पढ़ा ते मुसलमान कर लै। ते जेड़े नाल दे सी ना आंदे चीमा कलिया ना कलमा पढ़ी, सानू भी नाल लैके पढ़, क्योंकि नबी पा ने भैन दी बोली पूरी की सी ना, मान लैके आई सी। मैं अपने वीर नू जावांगी कवांगी, कह लगे चीमा कलमा पढ़ा, कहंदी तुसां की वैके आंदे चीमा हजे वेखण दी कसर आ गई है, जड़ा 55 वरिया बाद दुध वाली भैन नहीं भुलिया, क़यामत नू सानू किवें भुलेगा। अज पता लगा है लोरी किसे नस्ली नू दित्ती, मुहम्मद नस्ली भी है ते असली भी है। सारी दुनिया वेखदी पई है, चन शहर मदीने चढ़िया, सानू दोज़ख साड़ नहीं सकती, अस कलमा नबी दा पढ़िया। ऊंची कहो सुभान अल्लाह। साडा मुर्शद सोना अरबी है, साडा मुर्शद सोना अरबी है, ओदे जिहा ना कोई दर्दी है। सारी दुनिया मुर्शद खड़दी है, असा मुर्शद चुन के फड़िया। सारी दुनिया वेखदी पई है, जन शहर मदीने चढ़िया। ऐस लफ्ज़ ते सब ने सुभान अल्लाह कहना है। मैनू अपने भराए भुल गए ने, मैनू अपने भराए भुल गए ने, लखां दीद तेरी नो रुल गए ने, लखां दीद तेरी नो रुल गए ने। बुए जनता वाले खुल गए ने, बुए जनता वाले खुल गए ने, जद नाम मुहम्मद पढ़िया। नासिर मदनी साहब